یہ جڑا لفظ رضی اللہ ہے یہ تے سارے فیصلے ہو جاندے. مثلا جس بندے نے حضرت علی نو رضی اللہ تعالی عنہ لکھیا ہے، لوگ آندے نے تانوں کوئی تکلیف ہے؟ رضی اللہ تعالیٰ عنہ دا مطلب ہے اللہ انہوں تے راضی ہے. تے اسی پیڑی گل تے نہیں نہ آندے. حضرت علی تے بھی اللہ راضی ہے، حضرت امام حسن تے بھی اللہ راضی ہے، امام حسین علیہ السلام تے بھی اللہ راضی ہے. تے جے دعائیہ جملہ ہوئے اللہ انہوں تے راضی ہوئے تے پھر بھی کمال ہے. جی اللہم صلی اللہ محمد و آل محمد، اللہ رحمت بھیج محمد اور محمد کی عمومی ترجمہ ہے. تو رحمت انہاں واسطے منگنی اچھی بات ہی ہے نا، تے اللہ دی رضا انہاں واسطے منگنی یہ بھی اچھی بات ہی ہے. سانو بندے پوچھ دینے اسی جدو انہوں رضی اللہ تعالیٰ عنہ آنے ہیں انہوں دے نزدیک ترجمہ ہے کہ اللہ ان پہ راضی ہوا. چلو ٹھیک ہے، جنہ تے اللہ راضی ہو گیا انہوں رضی اللہ کیا جا سکتا ہے. وہ سانو پوچھ دینے پہ تہاڈا دماغ ٹھیک ہے؟ حضرت علی تے اللہ راضی نہیں، راضی ہے تے رضی اللہ تعالیٰ عنہ آنے تو ان کی تکلیف ہے. بی بی تے اللہ راضی نہیں، اسی آنے راضی ہے. تے جی اسی رضی اللہ عنہ آنے تو تہاڈوں کی تکلیف ہے. امام حسن تے حسین تے اللہ راضی نہیں، اسی آنے جی راضی ہے. تو پھر انہوں رضی اللہ نے تو تہاڈوں کی تکلیف ہے؟ جی میں دسن لگا سانو کی تکلیف ہے. یار جڑی تکلیف ہوئے دسنی چاہیے. یہ کوئی طریقہ نہیں کہ ایک بندہ آ کے تینوں کی تکلیف ہے تو بندہ انہوں آ کے تینوں کی تکلیف. یہ تو کوئی بات نہیں نا. اور یار جیڑا بندہ پوچھے تینوں کی تکلیف ہے، اگر بندہ دس سکتا ہوئے تو انہوں تکلیف دس دینی چاہیے. میں اپنی تکلیف دس دینا جی. جیڑا بندہ علیہ السلام نو رضی اللہ عنہ ہے تو صلوات اللہ علیہ نو رضی اللہ عنہ ہے جی منوں تکلیف ہے. میں تو نہیں آخنا تینوں کی تکلیف ہے، منوں پوچھنا تینوں کی تکلیف ہے تو میں تینوں تکلیف دساں گا بھی دلیل نہ. اسی تماکے نہیں کرتے، اسی انجدے ہے ہی نہیں. ہاں اسی انجدے ہے ہی نہیں. اصل تے دلیل دینی ہے، دلیل دا کوئی جواب ہے تو تم ہی دے دے. ساڑھے کوئی کوئی آتا اسی بھی دے دیاں گے. یہ سارے جیاں تے اللہ راضی ہے، کوئی شک تو نہیں نا جی. 12 امام 14 معصوم تے یار اللہ راضی ہے. یہ وہ گل میں کر رہا ہوں جڑے نوجوان کم از کم تسی جواب دے سکو اپنے نوجوان دوستانوں. اگر تو ان کو پوچھے کہ رضی اللہ تعالیٰ عنہ، دیکھو نا جی قرآن حکیم دی ایک آیت مجید ہے. خالق فرماتا لقد رضی اللہ عن المومنین اذ یبایعونک تحت شجرتی. میرے حبیب راضی ہوا اللہ ان مومنوں پر جس وقت وہ تیری بیعت کر رہے تھے. یہ مطلب ہے حضور دی جڑا بیعت کر گیا ہے اللہ تے راضی ہو گیا. مہربانی اللہ تے راضی ہو گیا. یہ مطلب ہے رضی اللہ عنہ اس پر اللہ راضی ہوا. چلو رضی اللہ عنہ اس مستور پہ اللہ راضی ہوا. کوئی بی بی ہے ادھر تے اللہ راضی ہے، کوئی مرد ہے ادھر تے اللہ راضی ہے. ان واقع گئے رضی اللہ تعالیٰ عنہ، ان واقع گئے رضی اللہ تعالیٰ عنہ. چلو ٹھیک ہو گیا. یہ مطلب ہے کہ 14 معصومہ وچ ایک معظمہ نے، باقی 13 معظم نے، ایک مکرمہ ہے باقی مکرم نے. اچھا انہاں سارے تے اللہ راضی ہے. تو آتے نے جڑی بی بی تے اللہ راضی ہے ان میں اسی آنے حضرت فاطمہ رضی اللہ عنہ تے جنہ مردہ تے اللہ راضی ہے اسی انہوں نے رضی اللہ عنہ. تو انہوں کی تکلیف ہے جی میں دسنا کہ سانوں کی تکلیف ہے. اسی ان تیرے تے سوال کرنے ہیں، کئی باری سوال دا جواب بھی سوال ہو جاندہ ہے، سوال دے جواب سوال وچ جواب ہو جاندہ ہے. اسی تینوں اس قرآن دا واسطہ دینے ہیں. تو دس آدم علیہ السلام تو لے کے حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تک انہاں تے اللہ راضی ہے کہ نہیں؟ چلو کوئی گل نہیں، تینوں پوچھ لینے ہاں. آدم علیہ السلام تو لے کے خاتم الانبیاء تک. بسم اللہ بابا جی شکریہ. لو جی میں ویکھیا نہیں شاید معاف کرنا. شاہی تشریف فرمانے ہور سیدہ دی آمد نال تانوں پتہ ہے مجلساں وچ برکت آ جاندی. یہ میں مبالغہ نہیں جے پہ کردا، میں صحیح گل کردا جے قرآن سامنے رکھ کے. یہ سادات کسے چاہ دی دکان تے بھی کوئی سید چاہ پین آ جائے نا میں سمجھو کہ انہیں کو تھائیں چاہ اللہ دی رحمت فضل اضافہ ہو گیا. یہ اولاد رسول دی گل کر رہے ہیں. اگر انہاں دی کوئی خصوصیت نہیں تے آج بھی انہاں تے صدقہ حرام کیوں ہے؟ کوئی خصوصیت ہے تو صحیح نہ جناب. مہربانی جناب. اگر اجے تک ایک خصوصیت انہاں قائم ہے تو یقیناً فضل و رحمت دا باعث نے. شاہ جی بیٹھے نے صدات عظام دا اہتمام ہے. میں عرض کر رہا کہ جڑا بندہ آندا ہے کہ 14 تے اللہ راضی ہے، اسی آنے رضی اللہ عنہ تو ہم کی تکلیف ہے. سانو یہ تکلیف ہے کہ آدم علیہ السلام تے بھی اللہ راضی تے خاتم تے بھی اللہ راضی ہے. تو قرآن تے ہاتھ رکھ کے دس ان نبیاں جو سارے تے اللہ راضی ہے انہاں نو علیہ السلام کیوں نہ انہاں نو رضی اللہ. جی مہربانی کرنا. رضی اللہ تعالیٰ عنہ ایک عہدہ ہے، بڑا اچھا عہدہ ہے، گڈ عہدہ ہے، گڈ.
पर गुड दे अगे फिर बैटर है, बैटर दे अगे फिर बेस्ट है। यार गुड बैटर बेस्ट त्रै ये तो 6वीं जमात च पढ़ गए हैं, तुहानू की हो गया? गुड बैटर बेस्ट, अच्छा बहुत अच्छा बहुत ही अच्छा, अच्छा बहुत अच्छा बहुत ही अच्छा। कई बार तुसी भी दाद देंदे हो, आंदे हो कमाल है, कभी तुसी आंदे हो भाई हद मुक गई है, अखीर तो तुसी आंदे हो भाई अखीर कीती आ। इनू आंदे ने गुड बैटर ते बेस्ट। बिस्मिल्लाह जी। ये जिहड़ा रसी अल्लाह है ना, ये गुड है, गुड है, इहदे अगे बैटर है, उन्होंने आंदे ने अलैहि सलाम, उहदे अगे बेस्ट है, उन्होंने आंदे ने सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम। जिस बंदे ने इन्होंने रसी अल्लाह आख्या, अंधे को अंधेरे में बहुत दूर की सूझी, उहदे अंदर एक तकलीफ है, वो मैं जानना। वो सुनो की वो ये कि हजरत अली नूं जिन्हां बंदे रज़ी अल्लाह तआला अन हो लिखिया ना, उन्होंंने अंदर ये गल्लां इत्थों नहीं आईयां, ये बड़ी बड़ी दूरों आई हैं। इत्थे तो बंदे सादगी नाल कबूल कर गए ने। मैं शाम च एक आलम दीन नूं पुछया कि यह जिहड़ा मुवक्कफ ने अहले बैत दे मुतलक ते सहाबा दे मुतलक इत्थे शाम च भी इस तरह ने उलमा दे नज़दीक, अहले सुन्नत उलमा दे या अहले हदीस उलमा दे जिहड़े पाकिस्तान च ने, हो सके शाबाश तेरे गए ही इत्थों ने, उन्हें गए मौकफ पाकिस्तान से कितों जाना सी, ये पाकिस्तान ही तो कलंदर गए ने जिन्होंने लोगों को दरे अहले बैत ते लिया आड़े, बाकी तो मौकफ जिन्ने ना रज़ी अल्लाह वाले तो इस किस्म के ये सारे गए ही इत्थों ने। जिहड़ा मैं हिसाब लाया ना, बंदियां ने लाइट लिया इस गल नूं, लेकिन अंदरों जिहड़ी है ना शरारत वो सुनो। जिहड़ा बंदा हज़रत अली रज़ी अल्लाह आंदा है, उहदे अंदर की तकलीफ है पता ही नहीं है, ये अलैहि सलाम भी ने, ये सलवातुल्लाह अलैहि भी ने। करदा हो की उन्होंने पता है चूँकि हज़रत अली नाल नबी तो बाद रज़ी अल्लाह लड़े ने, हज़रत अली भी रज़ी अल्लाह क्या छड़ो, उन्होंने रज़ी अल्लाह क्या छड़ो। तो जो कोई बंदा पूछेगा ना सफीन ते हक ते कौन सी, तो आखांगे जी वड्डियां दे कम ने, वो भी रज़ी अल्लाह ते वो भी रज़ी अल्लाह, असी मस्कीन बंदे हैं, सानू की है ना। तो हिसाब लाया हज़रत ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा क्यों आख्या? इस वास्ते कि जिदे अगे ज़हरा मुतालबा किया है उन्होंने भी रज़ी अल्लाह आखांगे, तो जिन्हें मुतालबा किया उन्होंने भी रज़ी अल्लाह आखांगे, तो फिर फतक का फैसला आखांगे साढ़े को नहीं हो सकता जी, वो भी रज़ी अल्लाह, गौर ही नहीं फरमाया, वो भी रज़ी अल्लाह वो भी रज़ी अल्लाह। असी तो मस्कीन बंदे हाँ, इनू समझाने वास्ते मैं अर्ज कर लगा, ये जट दो लड़ पैन आपस में, कमी वेंदा भी होवे ना, कमी चंगा भला वेंदा होवे भी किन्ने मारिया ते किदा जुल्म कीता ते केड़ा मजलूम है, उस मस्कीन आदमी नूं पुछो तू इत्थे सा इत्थे की होया, वो आंदा मैं सिगरेट लांदा सा, मैं तो मेरा खैर गल जनाब तक पहुँच गई है। वो आंदा भाई जी मैं तो थले मुँह करके ना सिगरेट पे लांदा सा जे, मैं तो नहीं जे वेख्या, हालां उन्हें वेख्या होंदा है, उन्होंने परा करके बंदा पूछे यारा तू चंगा भला वेख्या तो फिर तू दसिया क्यों नहीं? वो आंदा भाई जी वो भी जट ने, वो भी जट ने, वड्डे लोग ने, मस्कीन आदमी है, असां इत्थे ही रहना है, असी कमी बंदे, सानू की लोड़ है एवें पंगे लैन, असी आखिए उहदा कसूर है ते वो फड़ लैन, आखिया उहदा कसूर है ते वो फड़ लैन, असी मस्कीन आदमी हाँ। इहदा मतलब है जिहड़ा वो भी जट ते वो भी जट, मेरे कोलों हक की गल नहीं हुंदी, वो दुनिया दा कमी है, ते जिहड़ा अली नूं ते ओनू रज़ी अल्लाह आंदा ना, वो दीनी कमी। अच्छा जी मेहरबानी जी, शुक्रिया जनाब, शुक्रिया जनाब, मेहरबानी, बहुत मेहरबानी। सफीन तो लैके मेरे मोहतरम सामीन फदक तक जिन्ने बंदे फैसला नहीं कर सकते, बिस्मिल्लाह लो जी, कमाल है, फजल ते फजल, रहमत ते रहमत, और सैयद तशरीफ लाए अल्हम्दुलिल्लाह। तो जो है जनाब जल्दी कर लीजिए, फिर हम थोड़ी जल्दी कर लेंगे, वो जो असी आने ना जल्दी कर लीए, वो तो मैं दसना साढ़े विच की गल होंदी। जिमें जाकिर आंदे ना लो जनाब आ गए ने तो मैं टुर चला, और तुसी आखन लग पैंदे हो नहीं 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 पढ़ो पढ़ो पढ़ो, साडा भी विचों मकसद यही हो। जदों आंदा ना पे लो जी एक कसीदा ते दुआ, जाकिर आंदा एक कसीदा ते दुआ, और तुसी आख ना ना 5 पूरे करने जे,
اچھا جی جی میں تسی حکم کر دے ہوئے کر لینے وہ دا مطلب ہے ہوندہ پہ مگر لے آرام نال بیٹھے رہے تو میں تری نا 5 پہ پڑھتا ہوں تو تسی پہ پڑھا دے ہو نا 5 وہ پھر اس طرح آکھیے نا لو جناب ان کا آنا ہی میرا جانا ہے تو تسی آکھا لگ بھی تو نہیں نہیں پوری پڑھو پوری پڑھو ساڈا مقصد بھی یہ ہوندہ بھی یہ آرام نال بیٹھے رہے لو جناب ٹھیک ہو گیا لیکن اس کے باوجود بھی میں کوشش کرنا کہ تمام دوست پڑھنے میرے تو بات جلدی 5 مارچ کو انشاءاللہ سفینہ پائنتن پاک ریلوے اسٹیشن گجرات انشاءاللہ 5 مارچ کو حاضر ہوں گا جی بہت شکر میرے محترم سامعین یہ رضی اللہ یہ جدو بندہ رضی اللہ تے رضی اللہ وہ بھی رضی اللہ تے وہ بھی رضی اللہ اسی ان کی کریے جیڑا بندہ انہا 5 12 تے 14 نو علیہ السلام من گیا نا انہوں فدق دا فیصلہ بھی سوکھا ہو گیا انہوں سفین دا فیصلہ بھی سوکھا ہو گیا انہوں جمل دا فیصلہ بھی سوکھا ہو گیا کیونکہ انہیں طے کر لیا ہے کہ جڑا علیہ السلام ہے جڑا علیہ السلام ہے علی مولا علیہ السلام نے مہدی علیہ السلام نے جناب سیدہ سلام اللہ علیہ حال ہے یارا وہ اپنے کارن پڑھ بھی ہے نا تے جدو من گیا ہے نا سارے علیہ السلام نے تے انہوں کسے تقریر دا اثر نہیں ہوندہ انہوں ایک گل دا پتہ ہے جڑا علیہ السلامہ دے مقابلے تے آوے وہ بھی کدی چنگا ہو سکتا ہے حضرت آدم علیہ السلام نے جلدی جلدی حضرت عیسیٰ علیہ السلام نے یہ حضور تے آ کے صلی اللہ دا سلسلہ شروع ہے یعنی صلی اللہ علیہ بہت شکریہ وآلہ وسلم آلہ ہی بڑا ضروری اس آلہ ہی دی وجہ تو نبوت ختم کیتی گئی اس آلہ ہی دی وجہ تو رسالت ختم کیتی گئی کہ بلا جدوں تک نبوت چلتی رہی ہے نبی دا میں نے خبر دینے والا رسول دا میں نے پیغام پہنچانے والا جدوں تک آخری خبر تے پیغام باقی سی نبوت بھی چلتی رہی رسالت بھی چلتی رہی جدوں اللہ دی آخری خبر تے آخری پیغام ولایت لوگاں تک پہنچ گیا اللہ فرمایا دین بھی مکمل ہو گیا نبوت بھی ختم ہو گئی اس تو بعد نہ کسی نبی دی ضرورت ہے اس تو بعد نہ کسی رسول دی ضرورت ہے ہون جڑا بعد نبی تو بعد انتظام ہے میں علماء اسلام پہ سوال کرنا آدم سے لے کے خاتم تک کی محنت پہ یا کوئی علیہ السلام آتا رہا یا کوئی صلی اللہ آیا بتا مولوی محمد کے بعد کہ اللہ نے اس نظام کو آوارہ چھوڑ دیا یا کوئی وارث تھا کیا بات ہے شکریہ کہ میرا پڑھے لکھے بندے تشریف فرما شکریہ جی کیا اللہ نے اس نظام کو آوارہ چھوڑ دیا یا کسی کو اس کا وارث بنایا جڑا انہوں وارث بنایا نا کمال ہے او وراثت کمال ہے او ورثہ تے کمال نے او وارث جنہ دی وجہ تو نہ نبوت دی ضرورت رہی نہ رسالت ہوئے ہوئے بھائی بہت شکریہ تو ایڈی خصوصی دا دے دا میں شکریہ خصوصی ادا کرنا جنہیں قبل از وقت میرے دوستان تک گل پہنچ گئی تسی سوچو تو صحیح کنے عہدے نے تھے ڈی سی موجود ہے ڈی سی او موجود ہے ڈی پی او موجود ہے تے کوئی ایک چیئرمین بنا کے صدر دا سارے ہی ٹر جانا کہ بس خیر ہے بس خیر ہے وہ سارے ہی ٹر جان کے بس ہن ٹھیک ہے پورا ضلع چلے گا یہ دا مطلب ہے سارے آنو پتہ ہے نا سارے آنو پتہ ہے نا کہ اے روے تے باقی سب خیر ہے سارے آنو پتہ ہے نا اے روے تے باقی سب خیر ہے آدم تو لے کے خاتم تک تے خاتم تو پھر خاتم دے اللہ تک سارے آنو ہی پتہ ہے علی ولی ہوئے تے سب خیر ولایت علی ہو جائے تو سب خیر ہے جس نے نبوت کی ضرورت کو ختم کیا اس عہدے کو ولایت کہتے ہیں جس نے رسالت کی ضرورت کو ختم کیا توحید و نبوت و رسالت کی محافظت کو ولایت کہتے ہیں وہ جڑا نبی پاک تو بعد عہدہ ہے نا جدی وجہ تو پورا دین بچے ہے وہ جے حضرت محمد صلی اللہ میں گزارش کرا زندگی سرکار دا اسم گرامی سنگل نہیں لینا تے جے صلی اللہ علیہ وآلہ وسلم دا ٹائم نہیں تے نہ لو
اگر کسی کو اتنا ٹائم نہیں، تقریر چ ٹائم نہیں، تحریر چ ٹائم نہیں، ٹردیاں پھردیاں ٹائم نہیں، تو سرکار دا نام لین دی بھی میرا خیال ہے ضرورت محسوس نہ کرو۔ تو جے سرکار دا اسم گرامی جتھے محمد آ جائے فوراً آکھو اللہم صلی علی محمد یا صلی اللہ علیہ۔ وہ جڑا آلہ ہی ہے نا وہ درود چ بھی آؤں ہے، صلی اللہ چ بھی آؤں ہے، بلغ العلا بکمال ہی، ہاں جی، کشفت دجا بجمال ہی، حسنت جمیع خصال ہی، صلو علیہ وآلہ۔ نبوت اور رسالت کو ختم کر کے جن کے ذمہ پورا دین لگایا گیا ان کو آلہ ہی کہتے ہیں۔ صدقے جاواں مولا تانوں جزائے خیر دے، انہوں نے کیا آندے جی آلہ ہی۔ تانوں پتہ ہے ایک وقت آنا جدو ظلم نہ دنیا پر جانی تو پھر ادو عدل قائم ہو جانا، کیونکہ ادو اللہ نے عادل بھیج دینا۔ اس عادل دا کہ اسم گرامی محمد، اللہم صلی علی محمد۔ یہ دا مطلب ہے حضرت مہدی علیہ السلام نے آنا ہے۔ جدو حضرت مہدی نے آنا ہے کی خیال ہے حضرت عیسیٰ علیہ السلام بھی آنا ہے یا نہیں آنا؟ اے وہ گلاں نے جنہ واسطے کسی مناظرے دی لوڑ نہیں، کسی عالم دین نو پوچھ لو، اہل حدیث نو پوچھ لو، اہل سنت نو پوچھ لو، وہ اندر دعا نے آنا۔ حضرت مہدی علیہ السلام بھی آنا ہے، حضرت عیسیٰ علیہ السلام بھی آنا ہے۔ ایکو گل پوچھنی ہے کہ لمبے ہو کے مولوی نو آکھی اپنی قبر چ جانا ہی، اگے کنے کھلونا ہے تو پیچھے کنے کھلونا ہے؟ وہ تینوں آکھے گا کہ اگے حضرت مہدی نے کھلونا ہے۔ اے سعودی عرب کو پوچھ لو، طالبان کو پوچھ لو، اگے کنے کھلونے حضرت مہدی نے، پیچھے حضرت عیسیٰ علیہ السلام نے۔ ایک مولوی نے کسے پوچھا کہ حضرت عیسیٰ نبی ہو کے پیچھے کیوں کھلونے؟ انہوں نے کہا انہیں نبی ہونا ہی نہیں، کیونکہ جدو حضرت مہدی علیہ السلام نے نبوت حضور تے ختم ہو گئی تو بحثیت رسول بھی نہیں ہونا، رسالت حضور تے ختم ہو گئی۔ وہ تو پہلے رسول سن تے نبی سن، جدو انہیں آنا ہے نا مہدی دے پیچھے ادو انہیں نبی تے رسول نہیں ہونا۔ چلو ٹھیک ہو گیا، اگر یہ گل ہے تو پھر میں پوچھنا، میں یہ نہیں پوچھتا کہ حضرت عیسیٰ نے کس حیثیت سے پیچھے کھڑا ہونا ہے، ہمارا سوال ہے کہ مہدی کس حیثیت سے آگے کھڑا ہو۔ کیا بات ہے بھائی، بہت شکریہ، بہت مہربانی۔ اور یار حضرت مہدی کسے حیثیت ہی سامنے کھلونا، وہ حیثیت کی یہ میں دسنا، وہ جڑا صلی اللہ علیہ وآلہ وسلم جو مہدی عیسیٰ کے آگے کھڑا ہوگا نا، اس عہدے کا نام ہے آلہ ہی۔ صدقے جاواں عہدے دا کی نام ہے؟ تو انہوں پتہ ہے حضرت مہدی علیہ السلام دی ذات چ کوئی اختلاف نہیں، وہ آخری زمانے چ آنا ہی آنا ہے۔ تھوڑا جا اختلاف ہے وہ بھی میں ہسدیاں طے کر لیا انشاءاللہ، لڑ کے نہیں جی، بالکل میرے کو فیک بند نہ ہونا۔ وہ اہل سنت والجماعت دا موقف حضرت مہدی دے متعلق ہو رہے ساڈا ہو رہے، انہوں دی ذات تے اختلاف نہیں، انہیں آنا ہے کہ نہیں، انہیں آنا ہے۔ اختلاف ہے کہ اسی آنے ہاں کہ وہ معصوم دے معصوم بیٹے نے، علیہ السلام دے علیہ السلام بیٹے نے، صلوات اللہ علیہ دے صلوات اللہ علیہ بیٹے نے، انہوں تے ابا جان تے بھی درود ہے، انہوں تے دادا جان تے بھی درود ہے، تے سرکار مہدی تے بھی درود ہے، تے درود والا ہون دی وجہ تو انہیں آگے کھلونا ہے۔ یہ ساڈا موقف شیعہ دا کہ امام حسن عسکری علیہ السلام دے بیٹے نے تے غائب نے، ہن غائب تو ظاہر ہون گے۔ اہل سنت دوستان دا موقف تھوڑا جا ہو رہے، وہ حوصلے نال سننا جا ویکھ۔ اجے میں گل شروع کیتی ایک تھاں، تسی مہربان بیٹھے ہو، اجے میرا کوئی عزیز اس رشتہ دار تقریبا اتھے بیٹھا تو میں گل شروع کیتی، ایک بندہ شتر مرغ دے انڈے کھا گیا سی، وہ حالت حرام ہے، وہ پھر مسئلہ پوچھن آیا تو مولا امیر المومنین کو پوچھیا تو حضرت امام حسن نے وہ مسئلہ دسیا۔ یہ ساری گل اجے پیچھے سی، اجے میں آن نہیں پیا کہ ایک بندہ حالت حرام شتر مرغ دے انڈے کھا گیا تو وہ اتھے بیٹھا ہوندا بے شمار۔ یارا میں پوری گل تو سن لیا، وہ مولا کو مسئلہ پوچھیا، وہ تیرے مولا کو مسئلہ پوچھے تو میرے مولا نے حضرت امام حسن تے حسین علی اشارہ کر کے آکھیا یہ تے کام ہی کوئی نہیں، پاوے وہ دے کو پوچھ لے، پاوے وہ دے کو
تو امام حسن علیہ السلام انہوں مسئلہ دسیا سی اللہ دیا بندہ پوری گل تے سن لے کئیاں دی بے شمار بھی اس طرح ہوندی ہے جویں کنک والی بوری چ موری ہوے نا تے جتھوں تک جاندی ہے کنک کردی جاندی ہے کئی بندے سویرے گھروں نکلدے نے بے شمار لے کے ایویں نہیں ٹوٹ جانی چاہیے وہ چنگا ٹکا کے ویکھیا کرو جہاں قابل ہے اتنے تو ضرور کرنی چاہیے وہ تو مڑنا ہی نہیں چاہیے تا میں کہ ذرا جذباتی نہیں ہونا پہلے آرام نال تھوڑا اہل سنت والجماعت دا موقع پڑھ لگا جہاں مخالف دی فائل نہیں پڑھتا وکالت اس کھے کرنی مخالف دی فائل آتی ہے کہ حضرت مہدی غائب نہیں اہل سنت دوستان دے نے کہ حضرت مہدی علیہ السلام نے پیدا ہونا ہے نے تو سب جذباتی نہیں ہونا انہوں دا موقف ہے ساڑھے نزدیک تے حضور ظہور کر چکے آج کل غائب نے جدوں دا عمر ہوئے گا پھر تشریف لے آؤں ٹھیک ہے وہ اندر نہ پیدا ہونا ہے چلو کوئی گل نہیں اسی لڑتے نہیں نا اسی تواڈے کولوں پوچھ لینے میرے محترموں اگر انہیں پیدا ہونا ہے تو یہ مہربانی ضرور کرنی چاہیے اتنا ضرور تساں دسنا کہ پھر ہن پیدا ہونا نے تے کیڑے خاندان چ ہونا صدقے جاواں جی مہربانی میں چھڈن لگا کیڑے خاندان چ ہونا نے اس ویلے بڑے بڑے خاندان تے تانوں پتہ پھر بڑایا چ ہوئے چیمے ہوئے چٹھے ہوئے ٹھلو ہوئے پٹی ہوئے بڑے برک ہوئے بڑے بڑے جڑے خاندان زمین والے نے اسی تے انجی کمی ہاں ساڈے ول تے مقتدی پیدا نہیں ہوندا تے امام کیویں پیدا ہو وہ ساڈے ول تے اچھی طرح تے مقتدی پیدا نہیں ہوندا امام ساڈے ول کتھوں بنے امام کسے وڈے خاندان چ ہونا ہے بندے اندر منہ بند کریاں وڑیچ تے برک تے سن نہ دسی اے زمیندار ہونا اور گل ہے مہدی نے سیدہ والا ہونا کیا بات ہے تے سید بیٹھے ہو بیٹھے رہنا میں ہاتھ نہیں چکوانے میرے سید بیٹھے شاہ جی تسی یہ مطلب یہ سید ہوں بیٹھے ہو اہل سنت عقیدے کے مطابق حضرت مہدی نے تواڈے پیدا ہونا جنہ مہدی بننا ہے نا انہیں سید ہوں بیٹھے ہو ہوں سیدہ چ اہل سنت بھی نے سیدہ چ شیعہ بھی نے جڑے سید قوالی کراندے نے وہ آندے نے کدی ماتم کرنے والے بھی سید ہوئے نے تے جڑے آزادار تے ماتمی نے وہ آندے نے جڑا حسین علیہ السلام دا آزادار نہیں کدی وہ بھی سید ہوئے ہے یہ سیداں دا ذاتی معاملہ جی اسی تے مسکین ہاں ساڈے پیر ہوندے سن جی دنیا تو ٹر گئے نے پیر برکت علی شاہ صاحب اگو پنڈر والے وہ قوالی ایک دن کراندے سن تے اگلے پڑھ کے مجلس کراندے سن اسی قوالی تے بھی پیسے سٹ آوندے ساں ماتم تے بھی سب تو اگے ہوندے ساں ایک بندہ آندا تسی کی کردے ہو کل قوالی وچ فیس ہوتے اج تسی ماتم وچ بھی ہو میں لونے مٹھر لا کے کھائیے تے سوا دو میں کہ ساڈے وہ پیر نے یہ وکھری گل ہے قوالی وچ بھی علی علی کرواندے نے ہاں مجلس بھی علی علی کرواندے نے تے اساں تے حاضری پیراں تے دینی ہیں ایڈے سید بیٹھے ہو مہربان تواڈے رشتہ دار سنی بھی ہون گے میرا خیال بھائی کیا بات ہے شکریہ یہ مطلب ہے اپنے سنی رشتہ داراں نوں آکھو پہ فکر نہ کرو تواڈے عقیدے دے مطابق ساڈے ال ہی آنا نے پاویں تواڈے ال غور نہیں فرمایا پاویں تواڈے ال تے پاویں ساڈے ال اہل سنت عقیدے دے مطابق تواڈے ال آنا ہے ہن میں بہت بڑی گل کرن لگا اگر حضرت مہدی علیہ السلام نے انہاں سیداں دے گھر ہی پیدا ہونا ہے تے یہ سید جڑے اس ویلے نے انہاں کولوں چھوٹی موٹی غلطی تے کسے ویلے ہوئی جاندی چھوٹی موٹی پیا نا معاف کریا جے معاف کر سید بیٹھے ہو میں گستاخی نہ کدھر ہو جائے مثلا چھوٹی موٹی سائیکل تے شار ہی جاندے ہوں تے اگلے بندے تے لک چ سائیکل وج جائے مثال دے طور تے پھر بریک ہی نہ لگے انہوں پتہ ہوئے پہ سائیکل تے کون ہے تے آندا او شاہ لے گیا انہوں آکھو میرا شاہ پیانا ہے بابا جی سرکار نے وہ آندا میری پیڑ مٹھی ہو لندے میں بابا جی آکھا آجے تو میں نے تکلیف چھوٹی موٹی ہو جاندی یار چھوٹی موٹی ہو جاندی چھوٹی مثال اور مثال دینا ایتھے کسے غیر سید دے پیر تے اٹھن لگیاں پسے سید مہربان سرکار دا پیر آ جائے آخر سرکار دا وزن ہوئے تو پیر آوے تے اس امتی نو تھوڑی جی تکلیف تے ہونی وہ سکڑا لے گیا انہوں آگ حیاء کر وہ آندہ میں حیاء ہی کرنا میں پیڑ بڑے پہ یہ مطلب چھوٹی موٹی نہ سیدہ کنوں ہو جاندی ہے مہربانی بس اینی کو میں لائٹ ہی گل کیتی ہے یہ میں گناہ نہیں پڑے یہ ویسے ہی ذرا دو بے گلیں ہو جاندی ہیں کسے وقت میں گناہ گار تو نہیں نہ آکھیا اس طرح ہو جاندہ ہے مولوی ایکو گل دسی تیرے عقیدے دے مطابق اینا سیدہ والا حضرت مہدی تیرے خیال دے مطابق آنا ہے ایک میں تنوں دساں قرآن تو میرے دووے ہاتھ نہیں جے تیرے عقیدے دے مطابق جنہ کو چھوٹی موٹی غلطی بھی ہو جاندی ہے اینا والا آنا ہے نا پاویں انہیں اینا والا آنا ہے نا عیسیٰ پھر بھی پچھے ہی کھڑا ہونا ہے
کیا بات ہے، سار اٹھاؤ یار، کمال ہے، ہاتھ ہو گئی بھائی، ہاتھ ہو گئی، شکریہ جی۔ اور یار بولو، سید تو بولو نا، اگر تواڈے ول بھی آنا ہے تو پھر بھی عیسیٰ نے پچھے ہی کھلونا ہے، تے جے معصوم دے معصوم پتر نے آنا ساڈے والے نے تاں بھی عیسیٰ پچھے ہی کھلونا ہے۔ کیوں؟ اس واسطے کہ پیچھے اس واسطے کھلونا ہے جے تیرے عقیدے دے مطابق اس پیدا ہونا ہے تاں بھی اولاد علی ہے، جے ساڈے عقیدے دے مطابق ظاہر ہونا ہے تاں بھی اولاد علی۔ یہ دا مطلب ہے نبی بھی ہو تو اولاد علی کے آگے نہیں ہوتا، رسول بھی ہو تو اولاد علی کے آگے نہیں ہوتا، علیہ السلام بھی ہو تے اولاد علی کے آگے نہیں ہوتا۔ جب کوئی علیہ السلام علی کی اولاد کے سامنے نہیں کھڑا ہو سکتا، کوئی رضی اللہ علی کے سامنے کیسے کھڑا ہو؟ مولا تو جزا صدقے جاؤں، یہ وجہ ہے آلہ ہی۔ جس بی بی دا او بیٹا ہے وہ سلام اللہ علیہ ہے، جس بی بی دا اے بیٹا ہے وہ صلوات اللہ علیہ ہے۔ اللہ فرماتا صلو علیہ وسلموا تسلیما، ان پر درود پڑھو، اور درود پڑھنے کے بعد تم فارغ نہیں، وسلموا تسلیما، جس پہ درود پڑھو اس کو تسلیم کرو، جس طرح تسلیم کرنے کا حق ہے۔ بولو جی، نبی تے درود ہے، نبی دے نال آل تے ہے، آل چ بطول ہے، کیا بات ہے۔ مہدی بھی بطول دی وجہ تو آل نے، حسنین بھی بطول دی وجہ تو آل نے، مرکز آل ہے سیدہ زہرا۔ جدو بندہ آندہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے مہربانوں قرآن دا واسطہ، جدو منہ چو صلی اللہ کھو تو اڈے ذہن چ حضور ہونے چاہیے نے، جدو آلہ ہی آکھو ذہن چ بطول ہونے چاہیے۔ جی مہربانی، آخری گل کر رہے ہوں، جدو صلی اللہ آکھو تے ذہن چ رسول ہونے چاہیے، جدو آلہ ہی آکھو تے ذہن چ قبلہ رسول پاک تے بھی درود ہے، بولو بولو جی، بطول پاک تے بھی درود ہے۔ اچھا، یہ دا مطلب رسول نو بھی مننا جویں منن دا تے بطول نو بھی مننا جویں منن دا، وہ حق کی ہے؟ رسول آکھن اللہ ایک ہے، بس منو، اگو